تے تو کرنا رسول اللہ دا کیوں جی علم الدین نو مولا کائنات چک کے لے گئے غازی علم الدین ایک دن راتی گم ہو گیا نا میاں والی جیل چوں تے تے گھنٹیاں کھڑ گئیاں بابا نواب دین جڑا پہرے دار سی انہیں پھر جدو غازی علم الدین نو پھانسی لگی 1929 تو پھر انہیں رنگ مال چوک بعد جا کے تقریر وچ دسیا کہ ایک رات علم الدین غائب ہو گیا جیل چوں گھنٹیاں کھڑ گئیاں اسی اندر ویکھیے تو کوئی نہیں جیل دا تالا ویکھیے تے بند دیواراں ویکھیے تو کوئی نہیں ٹوٹی ہوئی کہنے لگا علم الدین گیا کیڑے پاسے کہندے سحری دا ٹائم ہویا تے علم الدین پھر آ گیا وہ کہنے لگا اسی بھائی پوچھا کتھے گئے سی انہوں نے کہا پاگل دے پتر ہو تالے تسی لائے میں کتھے جانا کہنے لگے جب سارے جیل دے ٹٹو چلے گئے کہنے لگا میں بتی لے کے علم الدین دے دروازے کے چلا گیا میں کہا علم الدین دس ہوئے کتھے گئے سی انہوں نے کہا چلے کوئی گلاں دسن والی ہونی خاصاں دی گل عام آگے نہیں مناسب کرنی مٹھی کھیر پکا محمد کتے آگے دھرنی انہوں نے کہا تینوں دس انہوں نے کہا نہیں جس نبی دے نام تے آیا بیٹھا نا دس انہوں نے کہا ہن تو واسطہ بڑا پا دتا ہن سن انہوں نے کہا ادھی رات دا ویلا ہویا تے حضرت مولا کائنات علی مرتضی آ گئے یہ تے حضور اکلے جان والی کہ دیوار وچ مولا علی چپ کے کیڑے پاسے لے گئے ہاں جی نہ دیوار ٹوٹی نہ دروازہ کھلیا ہاں جی جنہاں نو علی مرتضی دا عمل سمجھ نہ آوے انہاں نو رسول اللہ دا مقام کتے سمجھ آنا مولا کائنات مجھے اٹھا کر لے گیا کہتے ہیں حضور کے سامنے لے گیا سونا مسلمانہ ہوئے ترخان دا پتر ایک کی بھی قرآن نہ پڑھے ہوئے علی مرتضی انہوں موڑے تے چک کے لے جا عقل آ کے مک جاندی علم الدین کہنے لگا حضور نے میری پیشانی چمی حضور نے میری پیشانی چمی جڑا تو ایویں کہا جی مجھے یہ چاہیے مجھے یہ چاہیے میں کہا کم کر حضور دے دین دا پھر مالک جانا تو جان کم تو کدے کیتا نہیں جتھے چار بندے بیٹھے ہوں تو اسلام دے خلاف گلا کرنا تو کدی اسلام دی خاطر انج بھی کیتا ہوندا نا تے ممتاز قادری پھانسی نہیں سی لگی